जो
مرید اینا ہجن او دستگیر جے ہٹاو جے قدم تے اترا ولی ہجن ارے کو لوسی ہوتی تے دستگیر جو قدم اسا دے مرچ تے لائی کئیو صحیح تھوئی رے تو دستگیر جو قدم ولی تیرا کمی دے تے لائی لائی سائیں گالی ہے تا تما سنی چوندا ہو یا علی مدد
चवंदा चवंदा थोरो वरी आवाज आवाज चओ यादी मदद यादी मदद जो निकाह टुटी पवे वो न चवे यादी मदद।